بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ دوستو، میں میاں سلیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پیارا پاکستان۔ دوستو، اج تہانوں میں باغیچے دی وزٹ کرانا چاہنا فیر، کہ پچھلی وزٹ تسی دیکھی، ویڈیو دیکھی، بڑے کمنٹس آئے، ماشاءاللہ، بہت بہت شکریہ جنہاں لوکاں نے اچھے اچھے کمنٹس بھیجے اور چینل نوں لائک اور ویڈیو نوں لائک کیتا اور چینل نوں سبسکرائب کیتا، بہت شکریہ۔ اور بہت ویو آئے، بڑے اچھے اچھے آئے، تے میں اوہناں سب دا شکریہ ادا کردا۔ تے اس واسطے فیر مینوں اج دوبارہ ویڈیو بنانی پئی۔ میں آکھیا چلو جی اک ویڈیو ہور بنا دینے آں۔ تے دوستو، اج دی ویڈیو دے وچ تہانوں میں نا تھوڑی مینٹیننس کرن لگا سی پودیاں دی۔ میں آکھیا چلو تھوڑی گوڈی کر دئیے، تے گوڈی شوڈی کردے آں تے پودیاں دی ذرا۔ تے تہانوں امید ہے کہ دوستو، ہن اسی ذرا نا باغیچے دی مینٹیننس کرن لگے آں تے تھوڑی مینٹیننس کراں گے۔ تے تسی اگر نویں آئے ہو میرے چینل تے، تے چینل نوں سبسکرائب کرو اور بیل آئیکن نوں پریس کرو تاکہ ہر نویں آن والی ویڈیو تہاڈے کول پہنچ سکے۔ دوستو، آؤ تہانوں میں ہن باغیچے دا مینٹیننس کرن دا طریقہ دسدا۔ ایہہ دوستو، اسی ہن گوڈی کراں گے۔ ایہہ تسی دیکھو گے جناب، ایہہ پودیاں دی گوڈی ہوندی ہے تے ایہہ سیب دی گوڈی کر دئیے تے تسی، امید ہے تہانوں ایہدی پسند آئے گی۔ تے ایہہ دوستو دیکھو، ایہدی مینٹیننس کراں گے، گوڈی کراں گے، تھوڑی دھپ لگے گی ایہنوں، تھوڑی ہوا شوا لگے گی تے فیر ایہہ جناب پودا جلدی بڑھے گا۔ ایہہ جناب ہن اسی سیب دی گوڈی کر کے ایہدے نال ایہہ گلاب دا پھل ہے، ایہدی وی گوڈی کر دینے آں۔ ٹھیک ہے جی، تے ایہناں دی گوڈی کرنی ضروری ہوندی ہے۔ گوڈی کرو گے تے تہاڈا پودا جیہڑا کافی بڑھے گا۔ گوڈی کر کے اس نوں تھوڑی جیہی کھاد پاؤ تے کھاد پا کے تے فیر ایہنوں پانی لاؤ تے فیر انشاءاللہ تہاڈا پودے دی نشو و نما بہت اچھی ہوئے گی۔ ایہہ جناب گلاب دے پھلاں دی وی گوڈی ہو گئی تے نال جناب اسی ایہہ کردے ہن، ایہنوں کھاد پا کے تے پانی لا دیو تے پودے کافی جلدی بڑے ہوندے آ، فیر پھل وی جلدی لگدا اور زیادہ لگدا ہے ایہناں نوں۔ ایہہ امرود تے فالسہ وی کھڑا نال، گوڈی میں کر دئیے، ایہدی گوڈی ہون والی سی۔ انشاءاللہ ایہہ وی بہت جلدی بڑا ہوئے گا فیر۔ ایہہ تسی دیکھ رہے ہو، ایہہ فالسے دی وی گوڈی ہو گئی۔ تے تہانوں امید ہے کہ ویڈیو ساڈی پسند آئے گی۔ ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرو، ٹھیک ہے، تے بیل آئیکن نوں پریس کرو تاکہ تہانوں ہر آن والی ویڈیو ساڈی جلد توں جلد مل سکے۔ امب دی گوڈی وی ضروری ہے، تے امب دی گوڈی کرو گے، امب جلدی ودھدا ہے۔ تے حالانکہ امب دی رفتار جیہڑی بہت گھٹ ہوندی ہے ودھن دی، ٹھیک ہے۔ تے ایہہ ماشاءاللہ امب وی کافی بڑا ہو گیا۔ تے گوڈی اور کھاد ایہہ ضروری کرو تے انشاءاللہ پودے جیہڑے نا اوہ بہت جلدی ودھن گے۔ دوسری گل دوستو کہ پودیاں دی حفاظت کرو اور اپنے ارد گرد پودے لاؤ جتھے جگہ تہاڈے کول اویل ہو سکے۔ تے پودے لانا صدقہ جاریہ ہے تے اور موسم وی اوہدے نال اچھا رہندا ہے، جیہڑا تہانوں خالص آکسیجن مہیا کردا ہے۔ تے دوستو، ہن تسی اج دی ویڈیو تہانوں کیسی لگی؟ دوستو، اج دی ویڈیو کیسی لگی، سانوں کمنٹ کر کے ضرور دسو اور میرے چینل نوں سبسکرائب کرو۔ میرے چینل دا ناں تہانوں پتہ ہی ہے تے میرے چینل دا ناں ہے پیارا پاکستان۔ پیارے پاکستان نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں پریس کرو، لائک کرو اور شیئر کرو۔ دوستو، پروگرام دیکھ آن the, time کڈھن دا بہت بہت شکریہ کہ تسی جناب ساڈے چینل تے آئے ہو تے اسی تہاڈا شکریہ ادا کردے ہاں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ خوش رکھے۔ اللہ حافظ۔